بدترین قسم مظالموں کا و آغل وی جرنیل چمبرلین چه پخپل حپو باندر آغلو پا کٹ باندر دان دیلین زخمی کرو روک پرنگی پخپل اعتراف کرو ورف کلر اعتراف کرو ڈبلیو ڈبلیو ہنٹر اعتراف کرو وار بیٹن اعتراف کرو چه پان دیلکی دو بنویان دلاسا دو پرنگی دس ہزار پیشتا جدید وسلے سرا کارا سرگند و بدترین شکست سے روز استاشو تاریخ دے دا دا غیرت تاریخ دا بنیو تاریخ دے او دا دین پس دا ملکان جنگ شویرے دا بامبیلو جنگ پاتار سو باسد تیاسد کشویرے دا ملکان جنگ پاتار سو تنوے کشویرے دا ملکان جنگ دا غی قیادت چا کرو دا ملکان دا جنگ قیادت سرطور فکر کرو چمننا مستان مرتوی مننا مستان مرتوی نمی اصاد را خانو دا بنی دا خورو دا ریگا دا کرو او دا دی طول علاقی قیادت کرو دا ملکان جنگ آغا جنگ دے چی دا برطانی پا تاریخ کی پکے پینزو وکتوریا کراس ملو شیری پینزو وکتوریا کراس دا برطانی پا تاریخ کی یو جنگ کی چاہتا ملو بلا شیری دا ستاسو مران آیا روک دا دا بنیر بے خلق چی دا قربانی اور کہنا دا بنیر بے خلق چی دا مران اور کہنا دا بنیر بے انس چی دا جہاد ہو کہا دے دا صدق پارا کرو دے دا اسلام دا پارا کرو دے دا قرآن سنت تا نظام دا پارا کرو دے دا دین پارا نو کرے تو ترنگے با لازی او دا ترنگی شاگرد با تا پاکستان دا حکومت تکیری دریا اکال ایشو دریا اکال ایشو پاکستان باندے تور انگریزان حکومت کئی پاکستان باندے مافیا حکومت کئی پاکستان باندے دا ترنگی غلامان او دا ترنگی شاگردان حکومت کئی آغا پاکستان پاکستان موشتہ اور خرام دے تعلیمتہ اور خرام دے من پاک پاکستان کی تعلیم مشتہ من پاک پاکستان کی صحت مشتہ من پاک پاکستان کی انصاف مشتہ من پاک پاکستان کی جان بپارا روزگار مشتہ من پاک پاکستان کی باس کا غرب عزت جن مشتہ دبے مجرمان اگا خلق دے تو دیو یا کالے تو پاکستان دا مکمت کرے اگا مافیا دا روک دامن سرا چکنے تفکر کمت گئی من اخبار کی خبر آگلے جو پنجاب دجلالا عثمان بزدار نیت تپیشے دے پکم کیس کے نیت تپیشے دے دو شراب الحسن سے اور کر دے اور پرشوت سے اور کر دے بشرا پر محسن سے اور کر دے اور پرشاتی اور کر دے اور چکل نیت کے پیش نیت کا چکل نیت کے پیش نوی زمان دماغ کمزوری دی یا داشمین کمزوری شی دی یا داشمین دی روح مافیا پر پاکستان حکومت کئی چینی مافیا انہوں مافیا غنم مافیا پیٹرول مافیا ڈیزل مافیا بجلی مافیا ادویات مافیا داد تیر دو کالی باسی تبھی پاکستان دادی حکومت کئی دا پاکستان دولت لوٹ کو دا پاکستان پلاس کے دا غلامات کہاں آچولے دا پاکستان پخپو کے دا غلامات دیوان آچولے Oh, yeah!
دتی مافیا خلاف تو بغاوت اعلان دے دتی مافیا خلاف تو دتی مافیا خلاف تو اگے سے جنگی کو لک پلار دی کمو چے ترنگے دے چمبر لے خلاف جنگی دے روک بچائی تو پاکستان زمین دے دادا مافیا پاکستان نہ دے دادا انگریز تو غلامان پاکستان نہ دے امیر سے دعا نہ پرشاد شاہ دادا مسلمانانو دے محمد مصطفی دے غلامان پاکستان دے ادا پاکستان دے دی مافیا نا انشاءاللہ بچا یوت پا قوت پا دے بچا یوت پا طاقت پا دے جادو رو پتے وطن کی تعلیم زمین حق دے پتے وطن کے روزگار سے منگ حق دے پتے وطن کی ترقی سے منگ حق دے پتے وطن کی دا سپورٹس فیسلٹی کا زمین حق دے پتے وطن کی سیاست زمین حق دے پتے وطن کی پرمختگ اور ترقی زمین حق دے دا تعلیم پلار کے دا ترقی پلار کے دا روزگار پلار کے مافیا رکاوٹ دے مافیا مختم اور پاکستان اسلام دا تختم راستے لے انشاءاللہ پرانی نظام دے پاکستان زندہ باد پاکستان زندہ باد